فَعْبُدُوا. توجہ کرنا، اللہ نے فرمایا میرے بندے میری عبادت کر، اور اس کے بعد اللہ نے فرمایا ماں کے باپ، جڑا مفسرین نے ترجمہ فرمایا وہ پہلے ماں ہے تے بعد باپ ہے، فرمایا میری عبادت کرو اور ماں تے باپ نال پیار کرو. اونچی کیا سبحان اللہ. اللہ سلامت رکھے. حضرات محترم آگے اور حدیث بات ذرا سنو. تیرے میرے آقا لجپال نبی نے فرمایا من مشاء لزیارت والدین قدم اللہ لہ بکل خطوۃ مئۃ حسنہ. دانے بندے بیٹھے ہو، سیانے بیٹھے ہو، پڑھے لکھے بیٹھے ہو، سمجھدار بیٹھے ہو، گل ذرا توجہ نال سننا. عمل کروانا میرا کام نہیں، سنانا میرا کام ہے. اللہ دے محبوب کی گل کر رہے ہیں، اخبار کی خبر نہیں جنہوں جھٹلا دیتا جائے، کوئی ٹی وی کی خبر نہیں جنہوں ٹھکرا دیتا جائے، اس مولوی کی گل نہیں جنہوں رکھتا دیتا جائے. گل رب دے قرآن کی تے مصطفیٰ دے فرمان کی. پہلے گانے میں توجہ نال بیٹھو، جڑے نہیں انہاں واسطے میں دعا کراں گا اللہ انہاں نوں توجہ دی توفیق عطا فرمائے. اللہ دے پیارے محبوب نے فرمایا من مشاء لزیارت. ہو سکتا ہے میں بیان نہ کر سکا. حضور نے فرمایا کیڑا بندہ ماں، کیونکہ موضوع میرا ماں، اس بات ماں کے بارے گل کر رہے ہیں. کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑا بندہ ماں کی زیارت واسطے. لفظ پہ غور کرنا، زیارت کا لفظ عزیز ہے. من مشاء لزیارت. کملی والے نے فرمایا کہ ماں بھی زیارت واسطے جائے. بات سنے تیری عظمتوں میں قربان جاواں. ماں بہنا بیٹیاں بیٹھیاں نے، انہاں کو بھی توجہ دا طلبگار. نبی پاک نے فرمایا کہ بندہ ماں کی زیارت واسطے جانا ہے، اللہ کے محبوب نے فرمایا ایک قدم کے بدلے بکل خطوۃ مئۃ حسنہ. حضور نے فرمایا جیڑا بندہ ماں کی زیارت واسطے، مینوں نہیں پتا جانا ہے کہ نہیں جانا، ناراض نہیں ہونا، محبت نہ کرو سبحان اللہ. مینوں نہیں پتا تو ماں دا ادب کرنا ہے یا نہیں کرنا، مینوں نہیں پتا تو ماں دے پیر چومنا ہے یا نہیں چومنا. میں مصطفیٰ کا فرمان تیرے سامنے عرض کر رہے ہیں. کملی والے نے فرمایا جیڑا بندہ ماں کی زیارت واسطے جاتا ہے تے زیارت کرتا ہے، حضور نے فرمایا ایک قدم کے بدلے. ہن میں دیکھا تھا کہ سمجھ آئے گی کہ ماں کا پیار کرنے والا بندہ سینے کا لوٹا لے کہے گا سبحان اللہ. بات پوری کرنا. نبی پاک نے فرمایا جیڑا بندہ ماں کی زیارت واسطے جائے گا، میرا رب اچھا رب کائنات کا خالق کے مالک، حضور نے فرمایا ایک قدم کے بدلے 100 نیکی عطا فرمایا. اللہ میں قربان جاواں. علی گرامی کرام اپنی مہربانی توجہ چاہاں گا. اس راستے جی کہنے ہیں کہ سونے نبی تو پوچھ لو یارو شان جو رکھ دیا ماں. سونے نبی تو پوچھ لو یارو شان جو رکھ دیا ماں. ماں نے قدمانی کی رکھنا جنت والی اچھا. میرے نبی پاک نے ماں دا شان بیان فرمایا. صرف زیارت واسطے اسی چڑیا گھر جانے ہیں، اسی جنابے والا سویرے سویرے پارک سیر کرن واسطے جانے ہیں. گلاں کڑویاں نے پر خون خراب ہوئے نا تو کڑوا شربت پینا پیندا ہے. توجہ ہے. اسی سویرے سویرے اٹھ کے پارک کی سیر واسطے جانے ہیں. اتوار والے دن چڑیا گھر، جلو پارک وغیرہ وغیرہ
زیارت نہیں کی. توجہ کرنا میرے مصطفیٰ نے فرمایا جب ماں کی زیارت کرے گا اللہ تعالیٰ باقی ساریاں بھی شاید پاسے میرے لاجپال نبی نے فرمایا عائشہ نارا میں ایک قدم دے بدلے 100 نیکی عطا فرمائے گا. آج شام تیرے سامنے تیرے نبی کا کردار رس کرنا چاہنا جو توجہ ہے تو کر رہا ہے تو اسی کا سبحان اللہ. پتر کا نام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ماں کا نام ام ایمن حضور کی رضائی والدہ پنجا ماما وچوں ایک نام ام ایمن نبی پاک صلی اللہ علیہ وسلم گرمیاں دا موسم حضور ماں ملن واسطے کا شانہ نبوت جو نکلے. توجہ کرنا ہر پارٹی بازار دا وقت نہیں صاحب دانش بندے بیٹھے ہو حضور کا شانہ نبوت جو نکلے کہ جا رہے نے ماں ملن واسطے انہیں تھی توجہ کر کے ماں دا کی مقام ہے. دنیا جانتی ہے مصطفیٰ ملن واسطے سبحان اللہ. دنیا جانتی ہے مصطفیٰ ملن واسطے مصطفیٰ جا رہے ہیں ماں ملن واسطے. امام الانبیاء نبی سرکار صلی اللہ علیہ وسلم لکھ پاک نبی صلی اللہ علیہ وسلم کا شان نبوت جو نکلے گرمیاں کا موسم ہے میرے تیرے آقا امام الانبیاء یہ جناب والا فرما پیار بھری جان چلتے پہنے امام الانبیاء جا رہے ہیں جلدیاں چلدیاں حضور کی لڑائی والا انہیں منڈر جناب والا کھایا مکایا کہ میرے آقا امام الانبیاء گھر دی اندر داخل ہوئے اور پھٹر آوے مانو اور چار کر جانے پھٹر وکیل ہوئے مانو چار چڑھ جاندے نے پھٹر مشیر ہوئے مانو چار چڑھ جاندے نے پھٹر جج ہوئے مانو چار چڑھ جاندے نے ہوئے پھٹر حافظ ہوئے مانو چار چڑھ جاندے نے پھٹر کاری ہوئے مانو چار چڑھ جاندے نے پھٹر عالم ہوئے مانو چار چڑھ جاندے نے اس ماں دے چاہت دی تغور کرنا جیدہ پھٹر نبیاں دا سردار جیدہ پھٹر نبیاں دا سردار اللہ اکبر بنیا کرن لیا کلن پالنی نبیاں نے سردار صلی اللہ علیہ وسلم جناب حضرت ام ایمن دے گھر گئے ماں بولی ماں کہنی ہے سونے میں تیرے کلمہ تو قربان جانا لے پھٹر محمد نے رات کو آیا میں سلام کرنا جاتا توجہ لگا تھا یا حضوری پیار پیار سنتا ہے نبی پاک نوازہ ام ایمن فرماتی ہے لے پھٹر محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جانا جنہ کا مطلب تو آیا ہے لے سویا میں قربان جانا جنہ کا مطلب تو آیا ہے بغیر محمد صلی اللہ علیہ وسلم بیجا امام میرے واسطے آیا آجا میرے کو گیا گیا سوڑ میرے نبی کے بولا آج مانل پیار رہتا ہے نہیں کرنا آج مانل پاتا دا تو نہیں کرنا ہے برکتے کاری قسم ہے پیار نبی نے مانل کیتا ہے کوئی کر سکتا ہی نہیں سونے نبی تو پوچھنا یارو شان جو رکھ دیا. ماں کا لفظ باقی سارا شعر میں اب پڑھا تھا پر ماں کا لفظ سارا پڑھنا ہے. ماں کا لفظ میرے مصطفیٰ نے بولے ہے ماں کا لفظ اپنے قرآن چاہے ماں کا لفظ مصطفیٰ کی زبان دیا ہے. اس واسطے کوئی خاموش آوے ہر کی زبان پر ماں کا لفظ آوے اللہ اکبر کبیرہ وہ سونے نبی تو پوچھ لو یار شان جو رکھ دیا. ماما دے قدماں وچ رکھیاں جنت والیاں چھاواں. آج کے ذرا توجہ کر سونے نبی دی اما حلیمہ اور کول حضور دے آئی رحمت والی چادر اندار اس دے ہیٹھ بچھائی. سونے نبی نے وہ رحمت والی چادر اس دے ہیٹھ بچھائی. امت نوے دسیاں سونے عظمت والیاں راواں. سونے نبی تو
घर हजरत उम्मे ऐमन दे घर हजूर दी रज़ाई वालदा हजूर दाखिल होए मां दे पैर जमीन तो चुके गए मेरा सोना मेरे घर आया मेरा पुत्र मेरे घर आया सिर्फ समझाने वास्ते बात अर्ज कर रहे हैं पुत्र गया होवे ना बाहर किसी कंट्री के अंदर किसी मुल्क के अंदर साल बाद पुत्र वापस आए ना मां कहे ना एयरपोर्ट पुत्र चाहे तो लेंदा नहीं तो मां दी अखां विच आंसू आ जांदे तवज्जो करना पुत्र लेंदा नहीं चाहे तो थले मां दी अखां विच आंसू आ जांदे ने साल बाद मेरा पुत्र आ रहा है पता नहीं चेहरा किवें दा होएगा पता नहीं ओदा चेहरा मैं जदों वेखां ते मेरे नाल बनेगा की कि जदों पुत्र सामने आउंदा ना ते मां दी अखां विच आंसू आउंदे ने ते मां पुत्र नूं सीने नाल ला के मुंह मत्था चुमदी आ ते चुमदी आ ते पुछदी है पुत्र तेरा साथ किवें लगा गया ये तेरी मेरी मां दी मोहब्बत दा याद है कि तेरा पुत्र मदीना दा सरदार हो उच्ची क्या सुभान अल्लाह और पिछले बंदे की आवाज भी समझ आ रही है तो सारे प्यार नाल कहो सुभान अल्लाह मेरे वास्ते भी कहना मैनू भी खुश करना सुभान अल्लाह कहो ते इंशाअल्लाह ताला ए मलक जुल्फकार साहब इना दी आलिया मोहतरमा अल्लाह दी रहमत नाल सुभान अल्लाह की बरकत दा सदका अल्लाह कबर ठंडी फरमा देना हजूर कह गर्मियां दा मौसम उम्मे अमन दा घर मां नू चार चढ़ के मेरा सोना आया मेरा पुत्र आया मेरा प्यारा आया ए तो समझाने वास्ते बात अर्ज कर दिया उम्मे अमन हजूर को जो खड़ा दिया सन जदों हजूर दी उम्र 6 साल सी उम्मे अमन उदों मौजूद सन जदों हजूर पैदा होए उम्मे अमन फरमानिया ने हजूर दी रज़ाई वाला दुनिया हजूर की सदीमा दुनिया को चली गई तशरीफ ले गई हजरत सैयदा आमना कि उस तो बाद हजूर दी उंगली मैं फड़ी ते मदीने दी गलियां विच हजूर को खड़ा दी गई उम्मे अमन फरमानिया ने हजूर मेरे घर आए मेरे को थां न लगे मैं हजूर को पावां किथे मैनू जगह न लगे मैं मदीने दे ताजदार को पावां किथे बिठावां किथे अपनी इस्तिताअत के मुताबिक मैं कमली वाले को बिठाया हजूर बैठे तवज्जो करना जरा ये गम बेदे ना रब की तरफों लगते हैं ते ਜਿਹੜੀਆਂ ਚੋਟਾਂ ਰੱਬ ਵੱਲੋਂ ਲੱਗਣ ਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਇਲਾਜ ਰੱਬ ਹੀ ਕਰਦਾ ਬੰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਖੜੀ ਤੇ ਤਾਜਦਾਰ ਨੇ ਦਾ ਨਕਸ਼ਾ ਖਿੱਚਿਆ ਤਵੱਜੋ ਹੈ ਕਿ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫੱਜਰ ਵੇਲੇ ਦੀਏ ਕਾਲੀਏ चढ़ के चाह मैं गर्मियों का मौसम से शरबत तैयार किया वो कहला शरबत सी जिन्हें अजकल साढ़े नाम है रूफदा जामे श्री ये संदल सुमर जना वगैरह वगैरह लेकिन मेरा ईमान है मेरे अल्फाज में मेरी मोहब्बत था कि उम्मे अमन ने शरबत तैयार किया प्यार न छोड़ के अपनी मोहब्बत न छोड़ के मुस्तफा का शरबत तैयार किया कि जब उम्मे अमन शरबत लेके आया ना कि रूह के सामने शरबत पेश किया गया तो कमली वाले ने निकल के चेहरा फेर लिया ते आखे अम्मा मैं नहीं पीना शरबत इतने सुभान अल्लाह कह फिर मैं बात लगी अर्ज कर सीने का जोर ला के कह सुभान अल्लाह नबी पाक ने करके रुक फेर लिया तू जज है पुत्र है तू वकील है पुत्र है तेनू जो भी अल्लाह ने उदा दिता है अल्लाह इसको ऊंचा देवे पर याद रखी मां मां हुंदी है मां मां हुंदी है तवज्जो करना नबी पाक ने रुक फेरिया उम्मे अमन हैरान हो गई मैं एडे चावन और शरबत तैयार किया मैं एडी मोहब्बत का शरबत तैयार किया तो मेरे पुत्र मोहम्मद ने पीता नहीं हुण उम्मे अमन ने ना जदों हजूर ने शरबत ना पीता तवज्जो उम्मे अमन नाराज हो गई लफ्ज़ पल्ले बनी उम्मे अमन हजूर ते नाराज हो गई हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों देखा मेरी मां मेरे तो नाराज हो गई है ना ते कमली वाले उठ पे कमली वाले उन्हें इतने जुमला अर्ज करना चाहना दुनिया उठती है मुस्तफा पीछे आप देख रहा मुस्तफा उठे कहने मां पीछे कमली वाले उठ के खड़े हो गए कि उम्मे अमन आगे टुर पई हजूर पीछे टुर पे ऐ जरा दिल मोम रख के मेरी गल सुनी पुत्र दिल में गल समझ नहीं आनी ते ताबेदार मां दा पुत्र नु गल समझ आया जी तवज्जो करना मां आगे के पुत्र पीछे पीछे इन कह लो उम्मे अमन आगे आगे मोहम्मद पीछे पीछे ये किताबों में ਅਸੀਂ पढ़िया है ना कि मुस्तफा आगे होना है हत्ता कि महशर के मैदान वाले दिन भी
لگے گئے ہوں امی ایمن نے جب دیکھا نا کہ میرے محمد صلی اللہ علیہ وسلم میرے پیچھے آ رہے ہیں امی ایمن نے تھوڑا جہا نخرا کیتا حضور نے ان کر کے میرے ہل تک لڑا ادھر میرے ہل حضور نے ان کر کے نا سجا ہاتھ چکیا تے ماں دے موڈے دے اوپر رکھ دتا اونچی کیا سبحان اللہ ان کر کے ماں دے کندھے اوپر رکھیا موڈے اوپر رکھیا اے ان توجہ نال بات سننا اسی تک کبھی نصیب ہی نہیں ہویا ماں نے موڈے تے ہاتھ رکھ کے پوچھا وے نہیں ماں کی حال ہے تیرا کدی پیراں تے ہاتھ رکھیا وے نہیں ماں کی حال ہے تیرا کدی نہیں اللہ ماشاءاللہ ہن امی ایمن نے موڈیاں تے حضور نے رکھیا ہاتھ تے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں خیر امی ایمن فرماتی ہیں کہ محمد صلی اللہ علیہ وسلم جا میں نہیں بولنا کبھی والے آقا کریم علیہ السلام نے فرمایا ماں ہویا کیا آپ فرمائیے نے اس دنیا نے سونے آیا میں نہیں بولنا نہ ہو کبھی آلی رمی کے رمی کر بھوٹنا بے والا حضرت سیدہ میں امن رضی اللہ تعالیٰ عنہ ایک والی دو والی تین والی حضرت میں امن فرماتی ہیں کیا سونے میں نہیں بولنا کبھی والے آقا کریم علیہ السلام نے سجا تیری میری گل نہیں توجہ کر میں کسی ولی دی بھی بات کری اچھی آ صحابہ دی بھی اچھی آ نبیاں دی بھی اچھی آ پر سارے تو اچھی تا گل حضور دی ہے انہوں نے فرمایا ماں کیوں نہیں بولنی پتر میں نہیں بولنا تو شربت نہیں پیتا میں کہ پیار نہیں حالانکہ گل بھی کوئی نہیں کوئی ایڈی لمبی چوڑی گل بھی کوئی نہیں لیکن ماں دا انداز دیکھو حضور نے ان کا کہ وہ دے ہاتھ کر کے دبایا پیار نال ماں کیوں نہیں بولنا میں پتر تو شربت نہیں پیتا حضور مسکرائے حضور تو حضور مسکرائے تبسم فرمایا فتحقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کمری والے مسکرائے فرمایا ماں تینوں پتہ ہے میں شربت کیوں نہیں پیتا تے ایمن فرمانیہ نے ہاں کیوں نہیں پیتا حضور نے مسکرا کے فرمایا ماں میرا روزہ ہے کلیوں سے نہ بڑا افسر نہیں مان کے کہو سبحان اللہ کملی والے نے فرمایا ماں میرا روزہ ہے ہوں اگلی گل سن ذرا ایمن نے چہرہ جھکایا حضور کے نیڑے ہوئی کم تو جو حضور کے نیڑے ہوئی ایک گلا نہیں سمجھائیاں جا سکتی ہیں جنہی دیر تک دل کی کھڑکی نہ کھلی ہوئے اللہ کے مطلب حضور ماں اور ماں حضور کے نیڑے ہوئی جو ایمن فرماندیاں نے ہوں توجہ کرنا آگے گل سی حضور دی آگے ساریاں گلا حضور نے ماں کیوں ناراض نہیں ماں کیوں ناراض نیڑے ہو یہ وہ فلاں ہوں ایمن توجہ رکھنا
ہن میں امن فرمان لگی ہیں وے پتر محمد صلی اللہ علیہ وسلم تو ناراض کا نہیں ہویا تو ناراض کا نہیں ہویا حضور مسکرا پہ فرمایا ماں تو راضی ہے میں امن فرمانی نے سنا مجھے پتہ نہیں کہ میں راضی ہوں حضور فرماتے نے ماں نے تو راضی ہے نا تو پھر میں بھی راضی ہوں اچھے نبی پاک نے پھر حدیث پاک بیان فرمائی نبی پاک نے فرمایا او میرے غلاموں جیڑا بندہ چیک کرنا چاہے ٹیسٹ کرنا چاہے کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے فرمایا وہ دے کل پیمانہ ہے او ماں نو چیک کر لوے پیو نو چیک کر لوے ماں راضی پیو راضی عرشاں دا رب راضی یہ کوئی پھر بعد ایمن پھر ایک دن دی بارگاہ چاہیے عرض کرنی ہے رسول محمد صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا ہاں ماں پتر میں بڑھی ہو گئی ہاں میں ضعیف ہو گئی ہاں تے میرے کو ٹریا نہیں جاتا تے باہر اندر میں آنا جانا ہے حضور نے فرمایا ماں کی چاہیے تے عرض کی کہ پتر مینوں نا اٹھ چاہیے مینوں اونٹ چاہیے اٹھ چاہیے ہن حضور نے فرمایا کہ ماں اٹھ کا کوئی نہیں دا اٹھ حضور نے ماں دے نال کس طرح مزاح فرمایا سانو تو ٹائم ہی نہیں ملتا نا اپنے بچیاں نالوں اپنے سجنا یاراں بیلیاں نالوں یا جناب والا وغیرہ وغیرہ لیکن حضور دی بات عرض کر رہے ہیں حضور نے فرمایا ماں اونٹ کوئی نہیں دا ہن انہیں ہمیں فرمانی نے نہیں سونا مینوں اونٹ چاہیے کملی والے آقا نے فرمایا ماں اونٹ کوئی نہیں دا تیجی والی پھر انہیں ہمیں فرمان لگے نہیں مینوں پتر اونٹ چاہیے ادھروں حضور نے صحابہ نے اشارہ کیتا صحابہ گئے کہ اٹھ لے کے آ گئے پیش کیتا گیا حضور نے جب پیش کیتا تے ماں ایمن فرمان لگی ہیں کہ پتر ان توجہ رکھنا ماں نال حضور نے کس طرح دن گزارے ہن ایمن فرمان لگی ہیں کہ پتر تو تک اندا سا اٹھا ہے ہی کوئی نہیں تے فرمایا تین باری میں پوچھا تو تین باری یہ ہوئی کیا ہے کہ اٹھ کوئی نہیں اٹھدا بچہ ہے تے تا اٹھے اٹھدا بچہ نہیں تے نبی پاک مسکرایا فرمایا ماں اور اٹھدا بچہ ہی ہوندا ہے کہ اس انداز وچ کملی والے ماں نال پیار کردے سن ماں نال محبت کردے سن حضور اس انداز دے اندر ماں کو خوش رکھدے سن اختتام کی طرف بات میں لے کے جا رہے ہیں توجہ کرنا ماں دا نام ہے آمنہ پتر دا نام ہے مصطفیٰ اللہ اکبر کبیرہ نیران گرامی کراؤ ذرا سنو اللہ اکبر کبیرہ کھڑی کے تاجدار میں ماں کے باپ کے بھرا دا جناب مقام فرمایا آپ فرماتے ہیں بھائی بھائیاں انہیں تو سچ ہندے بھائی بھائیاں لجپال نبی صلی اللہ علیہ وسلم آپ کی 57 سال آپ کی عمر ہے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کے صحابہ بیٹھے ہیں کملی والے نے فرمایا صحابہ کی آقا فرمایا سنو مالا مقام کی جنہاں کی توجہ ہے پیار کرو سبحان اللہ کملی والے آقا نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز پڑھتا ہوں عشاء دی نماز بڑی معذرت نال آج بیٹی ماں گانا کر دی آج پتر ماں گانا کر گئے اخبار پڑھے پہنے واقعات دنات جنابے والا کتابہ پڑھیاں پڑھیاں نے علاقیاں دے واقعات محلیاں دے واقعات گلیاں دے واقعات ماں دے سامنے تیوچہ ہو گئی ہے ماں دے نال بدتمیزی بیٹی کری ہے اور پتر ماں دی نافرمانی کرتا ہے توجہ کرنا کملی والے آقا کریم علیہ السلام نے فرمایا میں عشاء دی نماز پڑھ لوا فرض اس تو بعد میں نفل پڑھتا ہوا کملی والے نے فرمایا میں نفلان دی نماز توجہ ہے میں نفلان دی نماز پڑھتا ہوا حضور نے فرمایا میری ماں منو آواز مار دے حضور نے فرمایا میری والدہ منو آواز مار دے تے فرمایا میں نماز چھڑ دے وہاں توجہ کر میں نماز چھڑ دے وہاں آج اسی کرتے نہیں ہیں نا کالے رنگ تو بڑا ڈر لگتا ہے کالا رنگ چنگا نہیں لگتا چٹا رنگ بڑا چنگا لگتا ہے تب تے فکر دینا چاہنا جی چٹا رنگ چنگا لگتا ہے تو کفن تو نفرت کیوں کر دے کفن تو کیوں ڈر دے ہو جی کالا رنگ قابل نفرت ہے یہ غلاف کعبہ چوم دے کیوں
ہاں جی اج اسی تھوڑا جا کہہ دی نماز پڑھیا کرو یہ کریا کرو قرآن پڑھیا کرو مسجد جایا کرو اور قاری صاحب ٹھنڈ بڑی لگی قاری صاحب جی ہے نا جی بڑا ٹھنڈا پانی ہے تے جناب یہ تے وہ تے مری اس ٹائم جا کے ویکھ لو مری بھریا پیا اوتھے مکان کرائے نوں نہیں لبدے پے او کون آسماناں دی مخلوق آئی بیٹھی اپنے دل دی تختی تے گلاں نوٹ کرو مسجد جان دی واری آوے سانوں ٹھنڈ لگدی ہے مری جان دی واری آوے اسی 10,000 روپیہ خرچ کر کے مری ٹر جاندے اوتھے برف نال کھیڈن لگیا سانوں ٹھنڈ نہیں لگدی اوتھے جنابے والا 4 10 15 دن رہن لگے سانوں ٹھنڈ نہیں لگدی تے مسجد جانا پوے تے سانوں سردی لگ پئی سانوں ٹھنڈ لگن لگ پئی توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری ماں میں آواز مارے میں نماز توڑ دے گا نماز بعد چاہ کر پڑھا تو ماں کی گل پہ اللہ اکبر کبیرہ جانے گرامی قدر اس سے واسطے جناب جسے محبت بھرے انداز میں اندر بیان کیتا اللہ اکبر کبیرہ ماں دا مقام تے ماں دی شان اس انداز بیان فرمائی ماں دی عمر میں شرم کے جناب والا یہ بیان فرمایا کہ جو ماں آواز مارے اپنی آواز ماں کی آواز کو تھلے رکھ کے ماں دی گل سنا رب دا قرآن والا نے فرمایا یہ قرآن لفظ اللہ نے فرمایا ماں نلوی تے باپ نلوی شان کریا کرو پڑھو کتاباں پتہ لگے اس شان دا کی مطلب جنابے والا اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ماں دا اس طرح ادب تے پیار کرو اس حدیث کی ترجمانی اس رنگ وچ بیان فرمائی کہ اماں غصے نال جے اوے گل کریں اگوں نرمی دے نال اے جواب دیو نیکی ہوئے جے نفلان دی اوے نماز لکو آواز ماں جے مارے تے توڑ دیو اس واسطے ماں نال پیار کرنا ماں نال محبت کرنا ایک چھوٹی دی عبادت نہیں 7 منٹ میری گفتگو دے باقی رہ گئے اونچی کو ذرا سبحان اللہ حضرات محترم بڑی مہربانی توجہ کرنا بات جو یہ جدے تے بندہ عمل کر لو آج کل اسی ویکھ لو میں اکثر بات کرنا اسی گڈیاں تے لکھوانے یہ سب میرے ماں باپ کی پتہ ہے دا مطلب ہے کہ سانوں ماں پیو دا پتہ ہے ماں پیو دے مقام دا پتہ ہے ماں پیو دی عزت دا پتہ ہے اسی جنابے والا گھر کوٹھی دے مین گیٹ تے لکھوانے یہ سب میرے ماں باپ کی دعا ہے یہ ماں باپ کو بھی پیغام دینا دا اپنے پتران دنیا کا پیار کرو کہ انہوں نے حضور دی محبت سکھاؤ جب تسی اپنے پتر دنیا کو حضور دی محبت سکھاؤ گے نا کہ انشاءاللہ پھر جب تسی بڑھے ہو لے کہ پتر دنیا جوان ہوندے پھر وہ تہاڈے نال پیار کرتے بعد اختتام کی طرف اپنے وقت کے اندر ایک بندہ سی وہ یہودی سی توجہ ہے بڑی مہربانی میں پتہ ہے جڑے بندے توجہ کر رہے اللہ سلامت رکھے دعا انہاں واسطے کرا دا گل حضور دی ہوے گلاں آپس وچ کریے تے پھر گل جسدی تے نہیں نا توجہ میرا رکھو ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کی بارگاہ وچ بندہ آیا کون سی ہو یہودی کون سی یہودی سی حضور نے فرمایا کہ میری امت دے یہودیاں نال سلام بھی نہ لو حدیث پاک میں چاہتا ہے سونا تیری امت دے یہودی کڑے نے ہون تیری امت دے ہون یہودی کملی والے نے فرمایا جڑے نماز نہیں پڑھدے نا وہ میری امت دے یہودی بڑی بات جب ہم بات عرض کر رہے ہیں یہ سلام کی گلاں لے کے جایا کرو حضور دی بارگاہ جب بندہ آیا ماما بہنا بیٹیاں بھی بیٹھیاں نے خاص طور پہ بات انہاں دی نظر کر رہے ہیں کہ اپنے دھیاں پتراں نال پیار کرو نبی پاک صلی اللہ علیہ بارگاہ چایا عرض کی سونا جی فرما میرے آقا دی بارگاہ چایا حضور نے فرمایا آپ دس کی گل کہنے لگا میں یہودی ہاں حضور نے فرمایا میرے نال کی کام ہے کہنے لگا کملی والے ایک گل میری پوری کر رہے ہو تے تسی میری گل پوری کر رہے ہو میں تہاڈا کلمہ پڑھنا میں فرمایا گلاں تو میں بڑیاں دیاں پوریاں کیتیاں نے لیکن انہاں کلمہ نہیں پڑھیا ابو جہل دے ہتھ کے کریے سر میں انہاں کلمہ پڑھایا اونے بھی نہ میرا کلمہ پڑھیا ابو لہب دو مہینے اپنے بچے والا اشارہ کیتا میں انہوں کلمہ پڑھایا پھر بھی اللہ نے میرا کلمہ نہ پڑھیا کہنے لگا یہ میرا وعدہ ہے میں کلمہ پڑھا دا پر میری گل جڑی ہے وہ پوری ہو جائے حضور نے فرمایا کیڑی گل
میری بیٹی فوت ہو گئی، میری بیٹی فوت ہو گئی کہ کملی والے میں لوٹیاں وعدہ کرنا تو اڈا کلمہ پڑھا دا۔ حضور نے فرمایا چاہنا دیئے عرض کی سونا گل بڑی پتہ نہیں توجہ کرنا۔ کملی والے آقا میری بیٹی فوت ہو گئی ہے، میری بیٹی نے بڑا پیار سی، میں نے اپنی بیٹی نے بڑی محبت سی، کہ یا رسول اللہ ایک باری اپنی بیٹی دیکھنا چاہنا سونے زندہ فرما دو۔ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا چل کر اپنی بیٹی کی قبر دے۔ ان توجہ کرنا بڑی اجازت نے ایک نقشہ کیا آپ فرمانے نے دھیاں نہیں پردیس میں بابل تے پترا نہیں جا گیرا چپ بیڑا تے کچھ نہ کہنا دھیاں دیا تک دیا۔ بیٹی کی قبر تے گئے، نبی پاک نے فرمایا جے تیری بیٹی زندہ ہو جائے قبروں باہر آ جائے کون دیکھنے میں پھر کلمہ پڑھے گا؟ عرض کی سونے پڑھانا۔ نبی پاک قبرستان گئے ان کی بیٹی کی قبر تے گئے، حضور نے آواز ماری توجہ کرنا میں گل کراں کوئی سنے نہ سنے وہ بھی مرضی جی، قاری صاحب گل کرنے نہ دی کوئی سنے نہ سنے وہ بھی مرضی، کوئی تواڈے وچ گل کرے سی سنیے نہ سنیے ساڈی مرضی، لیکن جڑا حضور دی نہ سنے وہ پھر رہندا نہیں، وہ کسے کھاتے نہ نہیں لیندہ۔ نبی پاک ہے حضور قبر تے نبی پاک نے بیٹی کو ماری آواز، ان کملی والے نے جدوں آواز ماری نا لج پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جدوں آواز ماری توجہ ہے تو کیسے مارے گا؟ حضور نے آواز ماری تے قبر ہوئی شک، قبر دو حصے ہوئی، بیٹی بائی کہ کہنے لگی لبیکا وصحیحا یا رسول اللہ۔ کملی والے میں تو اگے تو قربان ہوا تو روٹی کہنا باپ نے دیکھیا بیٹی بیٹی اسی طرح پھر دوبارہ وہ معاملہ آیا، باپ نے کلمہ پڑھیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی اولاد کو میری محبت سکھاؤ، جیڑا اپنی اولاد کو میری محبت سکھائے گا پھر انشاءاللہ وہی اولاد وہ ہاتھ بھی جھولے نہیں جو دل پیار بھی کرے۔ جس طرح پٹڑی کو لے بھی جاندے ماں کو بڑا کچھ سکھاندا ہے، پیو بڑا کچھ سکھاندا ہے، ماں بڑا کچھ سکھاندی ہے، لیکن پتر فرات نہیں بھی چل دے، دھیاں فرات نہیں بھی چل دی، یہ انہوں کو بات نصیبی آ، لیکن میرے مصطفیٰ نے فرمایا کہ ماں پیو چاہیے اپنی اولاد کو حضور دا پیار سکھانا چاہیے۔ اس واسطے دوستان محترم اللہ کے لوگ تکفیل اشارہ عقل مند بندے واسطے اشارہ کافی ہو گئے، قرآن بھی اسی سننے حدیث بھی سننے اللہ سننے کی بارکت دعائے اللہ تعالیٰ سن سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بالدہ صدقہ اپنی امان انتیاب کرتی توفیق عطا فرمائے۔